بسم الله الرحمن الرحيم كده ديبالي طاولون ديبالي اليمين غندا پور سے براون دا ودي اوو ديبالي طاولون دارنا چکی ما دو جاری شانو راگی دا اليمين غندا پور ویل سکور بادر سیو کو ضلع بنو شوی تم مل اتفاق دارنا دو دیکھنا و خطاب کائی کدی دیتا نو پتا جی برادری سرانی ایڈوکیٹ چکیندا الا گیا دا کدی دیتا نو تسی اسی تنظیم سرو ٹول بنو سیٹی اس الکڑا دا کدی دیتا نو تی مذہبی جنت سرو پایا جام شٹر دا کدی دیتا نو تی عوام سرو کوئی کوئی نوستی تو سے کتائی شی ہے او تیرا جما بندے الا بنو شوی نن با قاعدہ دے امن پاس دس بھی مثال امن وزیرالا علی امین گنڈاپور سائبر دریمی او دو ویشے باقاعدہ خطاب کئی تو سے کتائی شی ہے پاکستان چ کیما میڈیا دو ٹولا راسے دلیے دو او دگے جلسے یا دگے امن جر در نے تاوے ڈیموکریٹک کاوری شکر کئی دے وزیرالا علی امین گنڈاپور سے ار دریمی او ضلع پنو سے دے امن جرگے در نے اوے خطاب کئی پاکستان چ کیما میڈیا دو مختلف افران بندے دی عوام چ کیم دی الارٹ وی لوڈ دی بنو تا پرداؤن دا پیدام ہڑتال شو دا انشاءاللہ دی میشتر دی رشکو اور بعد وی پسیلہ بنو شے آپ آنی تر را سدران دا اور دی سب اخبار انشاءاللہ تو سے مختلف حضرے دی وہ تو سے دی قوم چکیمہ سولا نکاتی مطالبہ آئے دیا لیفنا تری یہ را سا مکمل منظرہ کڑی دو بانی قوم دا وید دل خوش خبری ویر گئی وہ دا دی بانی دی قوم آگا دی جرات مظاہرہ وا نشکور بعد وی علی امین گاڑی چپتے را جیمہ بندے خطاب کائی کام مستر دی روت رو دیتا او حکمات دا تنو یوتا ہے دا اوشا چمیش پتا پھوکا خورا بندے اس قسم بتا امنی نہ بڑی او دے دے مظاہرے اپنا تیجا سے نہ صرف پیشتر ازیلی انتظم یہ نہ صرف صوبائی انتظم یہ بلکہ پیکس کمیٹی متفقہ طور بندے دیدر مطالبات منظری ورکلا چھدی کیم مطالبات دے پورا دے پانی بچیوں نے پزونے بندے وینے روستلے زنینہ پوینے بندے ولڑل لیکن ظالم و مستبد نجائز اپریشنوں کا دمو محترم ہے